الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والہ مرتبہ جناب حضرت صاحبزادہ پیر سید عبدالرحیم ذکی شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ انتہائی واجب القادر واجب الاحترام حضور محترم علماء کرام نعت خانہ نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع پاکیزہ محفل دوسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس چک نمبر 64 جیم بے پلاٹ ضلع فیصل آباد در انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خصوصاً جناب محمد رمضان جناب شبیر حسین فہیم ڈوگر بابا اعظم شکور صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر دا موقع نصیب فرمایا حضرت علامہ مولانا حافظ لیاقت علی صاحب اور جناب عزیزم حضرت علامہ حاجی منظور احمد صاحب آپ بھی تشریف فرمانے دعا گوہاں کے یونس علی صاحب مرحوم جنہ دی سال ثواب دے واسطے اس محفل دینے قادے اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے عزیزم جناب محمد جعفر چشتی صاحب نے آئیدی اس محفل مبارکہ دی نقابت دے فرائض انجام کی تھے اللہ کریم آپ دی بھی حاضری قبول فرمائے قرب و جوار تو جتنے احباب تشریف لے کے آئے اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے ٹھاڑ چک لینا والے اور ماشاءاللہ بھائی محمد عاصم صاحب کھرڑیاں بالا تو حق نواز صاحب تمام نوجوان بچے آسی برادران نوجوان علماء چورہ شریف دے تمام جتنے بھی عقیدت مند میرے پیر بھائی اور
عزیزم جناب ملک محمد عارف صاحب، ملک محمد وسیم صاحب، ملک محمد نوید صاحب تشریف لے آئے. دعا گو ہاں کہ رب تعالیٰ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکان دی خیرات سارے دی حاضری قبول فرمائے. طیب پروڈکشن والے جناب بھائی محمد طاہر صاحب جنہ دی وساطت اور معرفت نل میں آپ تمام دی زیارت لی حاضر ہویا. اللہ تبارک و تعالیٰ انہاں دے رزق حلال بھی کشادگی اور وسعت عطا فرمائے. قرب جبار دے تمام علاقے تسی تشریف لے کے آئیو. اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. وقت کافی گزر گیا. یا رسول اللہ یا رسول اللہ حافظ صاحب ہی آئے نے بھائی. میں بھول گیا انہوں دا اعلان کرنے واسطے میں نظر نہیں پئی میری، مگر وہ آئے نے ماشاءاللہ. رات بھی بلوچنی سے پہلے، ہاں بلوچنی فیصل آباد میں رات بھی آیا، اتھے بھی ماشاءاللہ موجود سن. ہر جگہ جتھے بھی میں جاؤں ماشاءاللہ یہ آندے نے، اور اکھاں تو بھی معذور نے، لتاں تو بھی معذور نے، مگر ہر جگہ پہنچ جاندے نے ماشاءاللہ. دیکھ لو چھوٹے کل بھی اتنا سفر کر کے آگے. اللہ تعالیٰ انہاں دا بھی ہونا قبول فرمائے. میں اسٹیج تے بیٹھ دیا پوچھا کہ موضوع کی یہ، تو میں نے پتہ لگا جی حضور دی شان سنا دیو. تو میں نبی پاک دی عظمت حوالے نال قرآن مجید دی 3 آیات بینات پڑھیاں. جی ہوں تو دس دیتا ہے. ہوں انہاں میں نے دسیا کہ سانو حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا شہزادہ علی اصغر دی شہادت والو کہہ رہے ہیں، اور حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ دی شہادت اور انہوں دی عظمت متعلق فرما رہے ہیں. تو میں انشاءاللہ ایسے ہی عنوان تے گفتگو عرض کروں گا. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آپ نے پروردگار وال اس حالت کہ تو او دے تے راضی ہیں، او تیرے تے راضی ہیں. فادخلی فی عبادی، پس میرے بندیاں چا داخل ہو جا. وادخلی جنتی، اور میری جنت چا داخلہ کر. ان آیات بینات چا اللہ کریم نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا. قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے نفس دی اقسام بیان فرمائیاں. ایک نفس لوامہ، ایک نفس مطمئنہ. اللہ رب العزت نے قرآن مجید کے اندر جڑیاں نشانیاں ان نفوس دیاں بیان فرمائیاں. ایک کو نفس جڑا یہ بارے اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان. اطمینان کینو کہندے نے؟ علماء نے ارشاد فرمایا کہ غم مصیبت پریشانی دے بعد انسان جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کہندے نے. قرآن مجید اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی عسر وچ ایک یسر، یعنی ادھر بھی تکلیف وچ ایک آسانی. اس واسطے انسان دی زندگی چو دکھ زیادہ ہوندے نے تے آسانیاں تے خوشیاں تھوڑیاں ہوندے ہیں، مگر خوشیاں انسان نو غم بھلا دے دیا. میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا دکھ صدا سکھ قد قدائیں. دکھ زیادہ ہوندے نے، سکھ تھوڑے ہوندے نے. انسان نو بناون واسطے جدو مٹی گوئی گئی تے ادھے تے جڑی بارش نازل کی تھی گئی وہ بارش غمہ دی بارش تھی. انسان دی مٹی نو غمہ دی بارش نال اللہ رب العزت نے فرشتیاں دے ذریعے گو کے تے پھر انسان دا جسہ تے جسم بنایا. انسان دے دکھاں دے بعد جڑی انہوں پہلی خوشی ملے انہوں اطمینان کر دینا. حضرت علامہ قادی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات لٹی جاوے، اس حالت دے اندر انسان اللہ دے ذکر چ جڑا سکون ملدا انہوں اطمینان کر دینا.
آئیے ذرا اے آیات بینات اپنے پیش نظر رکھیے، کربلا دے میدان دا مطالعہ کیجئے، پڑھئے قرآن جو سبحان اللہ فرماتا ہے۔ کی نام ہے چک دا جی؟ چوس چک جیم بے۔ میں ہون ایک تقریر کر کے آ رہے ہیں ستیانے دے بالکل قریب، اتھے بھی اتنا کہہ لو یہ تو بڑا اجتماع سی، اس سارے ماشاءاللہ ملک برادران، آسم برادران، اس سارے گڑیاں والے ماشاءاللہ اتھوں میرے نال آگے بڑا سفر کر کے تے اتھے سبحان اللہ بچیاں نے نوجوانہ اتنی بلند آواز نال بولی کہ میں لگتا ہے کہ میرا 2 4 5 7 دن گزارا ہو جانا ہے۔ تے جو تسی بھی اندھی سبحان اللہ فرماؤ تے میرا تھوڑے دن اور زیادہ گزارا ہو جائے گا۔ ایک کوشش اور کرو بلا، رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ نہیں، پر اے ہون میں ویکھنا بلا کیڑا کیڑا سبحان اللہ کہہ سکتا ہے۔ اپنا تے نادے دا ہاتھ چوکے اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز چلی جاؤے۔ سٹیج والے تو آڑی آواز نہیں آئی بھائی تسی بھی بولو نا سبحان اللہ۔ محبوب سارے اندر سانجا کوئی زبان خاموش نہ روے، سارے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، نال دے دا بھی ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف مسجد نبی چے روزے رکھ کے آوے، جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب کملی والا آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ حسین تے انہاں دے نانا جان دی زیارت نصیب فرما۔ ہون کام اتھے رکھیا جائے، ہاتھ چوکے بولو ملو پتہ لگے جون دے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ نے رجا فرمایا ایتھا النفس المطمئنہ ترجعی ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی۔ پروردگار نے فرمایا اے اطمینان والی جان لوٹ اپنے پروردگار دی بارگاہ جیسے حالت اندر تو او دے تے راضی ہے میں تیرے تے راضی ہوں۔ نوجوانوں آئے پہ مبارکہ پڑھیے نالے کربلا دے میدان سے چلیے، اطمینان کہتے ہیں اکھ دے سامنے کائنات لٹی جاوے، انسان اللہ دے ذکر سے پھر بھی آرام دے سکون آ جائے۔ امام علی مقام مدینے تو مکے والے جا رہے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، حسین دا قافلہ مکے تو کربلا والے جا رہے آؤ، میرا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، کربلا آج ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 7 محرم نے پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، نوجوانوں 10 محرم دن آ گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے سامنے ابا او دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے سامنے او دے اکبر دی لاش تڑپ گئی حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا، علی اصغر دے حلق وچ تیر لگ گیا حسین اللہ دا ذکر کری جا رہا، او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا، پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر سے کنا کو سکون پہ مل جائے کہ سرنے دے دی نوک دے چڑے آئے او اللہ دا ذکر کری جا رہے کری جا رہے اللہ دا ذکر کری جا رہے سرنے دے نوک دے چڑھ گیا پر او اللہ دا ذکر کری جا رہا، کوئی نراض نہ ہوئے تے میں کہہ دے ما یا ایتھا النفس المطمئنہ، اللہ نے فرمایا اے حسین او دے نال ود کے بھی کسی نے اطمینان ہے، اور جڑا نیدے دی نوک تے چڑھ کے قرآن پڑھی جاوے گرامی قدر حضرات ایسا اطمینان ساری کائنات آنکھ دے سامنے لٹی گئی پر ڈولیا نہیں تے اللہ دا ذکر کری جا رہا، میرے ملت دے نوجوان سامنے پتران دی اللہ سامون آج کسے دے گھر اللہ نہ کرے ایک میت ہوئے تو رات سکون نہیں ملتا،
سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں 71 لاشاں دا ڈھیر لگا پر بیگانی ایک بھی نہیں سارے اپنے تے لاشاں دے ڈھیر جو کھلو کے نا تے آسمان بلوے کے پچھ دینے راضی ہیں اتھے ایک ٹائم کھانا نہ ملے تے لوگاں دے خدا دی ذات شکوے شروع ہو جاندے اتھے 72 لاشاں دا ڈھیر ہے تے لاشاں جو کھلو کے پچھ دینے راضی ہیں تو آواز ہے تو راضی ہیں عرض کی بھی اللہ میں بھی اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں عرض کی بھی اللہ مدینہ چھڑ کے کربلا گیا میں راضی ہوں عرض کی بھی اللہ نے دے دینوں تے چڑھ کے راضی ہوں یا اللہ کیا تم بھی راضی ہیں آواز ہے یہ بھی میری رضا ماں پوچھنا پالیا ارجعی الہ ربی کی راضیت مرضیہ فرمایا میری رضا ماں پوچھنا پالیا تو تے میرے نا تو مر چلے نہ تیرے تے راضیاں جیڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی سنتے جڑا فرمایا سونیا ہون تے قیامت تک جڑا تیرے نا دا نعرہ مار کے مر جائے میں رب عودتے بھی راضیاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکدہ ہی لے لے آئے آکھیا جڑی قیمت دین بچے گا مجھ سے قیمت بچا کے جاواں گا میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں جھانگ روڈ تے وسن والے ہو تُسی تے بابے سلطان باہو دے گوانڈی ہو تے نیڑے وس دے ہو تو آڑا تے بہتا حق باندھا بولو سبحان اللہ تھوڑا ہور زور لگا کے گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخراتی کربلا والیں دا ذکر ہوندہ رہا میں سبحان اللہ کہندہ رہا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی وانگے پہاڑا سا بدیاں کہ ہزار علام کر جانی باغے بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے انہ چکیے باہو تمہیں کافر کین ہزار زندہ باد عاشق ہوں میں عشق کمامے تے دل رکھی وانگ پہاڑا ہوں الف لام میم احسب الناس ان یترکو ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان اکھسی یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا عشق کو سوکھا ہے اتھے پتر کو ہانے پہندے نے اتھے سر نیزیاں تے نوکاں تے سولی چڑھ دے نے اتھے جسم دیاں بوٹیاں ہو جا دیاں تے آرے ہیٹھا آنا پہندے ایڈا سوٹ کا عشق نبھانا نہیں تے کربلا دا میدان پڑھ کے بیکھ لے عشق دی منزل اسی نا کربلا عشق دی ایک منزل ہے گرامی قدر حضرات حضرت بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا فرما دینے عشق دی پہلی پوڑی اتنی سخت ہے کہ پہلی پوڑی تے قدم رکھیے تے انج لگتا ہے جو میں پل سے رات تے قدم رکھ دیتا ہے
جڑے عشق دی پہلی سیڑھی اتنی زیادہ سخت ہے پتہ نہیں اگلیاں منزلان دا کی حال ہو سی پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے عشق دا او میدان جت لیا جتھے آ کے بڑے بڑے ڈول گئے پر یاد رکھیا جے کہ امتحان تے تکلیف دے بغیر انسان کدے منزل تے نہیں پہنچ سکتا توجہ ہے بادام دے اندر مغز ہوندہ ہے اخروٹ دے اندر مغز ہوندہ ہے مگر انسان اس مغز دا ذائقہ اس وقت تک نہیں چک سکتا جب تک اس اخروٹ یا بادام دوتے چوٹ نہ لگاوے چوٹ لگے گی پھر مغز نکلے گا پھر انسان کھا سکتے پتہ لگیا کہ چوٹ ضروری ہے سبحان اللہ گندم دا دانہ ہوئے نا ان ساری زندگی اتھے رکھ دیو 100 سال بھی رکھ دیو اگے گا نہیں نا تے جے تھوڑا جانو زمین دے اندر دبا دیو پھر او دے وچ پودا نکل دے تے پودے دے اتے سٹا لگ دے پر جے گندم دا دانہ باہر رکھ دیو 100 سال بھی رکھو اس وقت تک انہوں پھل نہیں لگنا جب تک اس زمین جو رول نہ جاوے انسانوں بھی پھل نہیں لگتا جب تک رول نہ جاوے انہوں عشق دا امتحان دینا ہی پہلے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں مل دینا ہی جو محرم نے دل میں بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے انسان مصیبت مشکل چ پہ کے دیکھو نا بچہ سارا سال پڑھ دے سکول بھی تے ٹیوشن بھی تے پھر سال بعد دا امتحان ہوتا ہے تے جیڑا بچہ امتحان دے وہی نا او پاس ہو سکتا ہے او بولو موتی علی نہیں تسی نہیں بولے میں پہلے قرآن نہ پڑھا اس گل ہوتے بے مرشدہ چوپ روے جدہ مرشد حسین ہے وہ بولے سبحان اللہ اور اچھا بولو علی والا بولے سبحان اللہ کربلا والیاں والا بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا بندیا میں تیرے کول 5 امتحان لینے کنے 5 امتحان یا اللہ کیڑے فرمایا من الخوف پہلا تیرے کول میں ڈر دا پرچہ لواں گا کیا تو میرے کول پورا ڈرنا ہے کہ یا کسی اور کول بھی ڈرنا ہے فرمایا کدے کدے میں تینوں خوف دا پرچہ دے کے آزماواں گا پر جڑے ہوندے نا اللہ والے لا خوف علیہم ولا هم یحزنون نہ انہوں کو خوف تے نہ انہوں کو حزن ہوتا ہے کیوں وہ خوف دے پرچے جو پاس ہو جاندے نے پھر لا خوف علیہم انہوں کوئی خوف نہیں ہوتا زمانے دے لکھاں یزید بھی آ جانا کربلا چ انہوں کوئی خوف نہیں ہے نا وہ خوف دا پرچہ لیندے نمرود دے دربار چ ابراہیم نو کھڑا کیتا جاندا ہے اس زمانے دا شہنشاہ ہے تے ابراہیم دی 14 سال دی جوانی ہے پر لا خوف علیکم وہ کہندہ انا ربکم العالی میں وڈا ربا پر ابراہیم وہ دربار چ کھلو کے فرما دینے لا خوف کوئی خوف نہیں میں تیرا زمانے دا رب ہوئے گا پر نہ میں کوئی خوف نہیں تیرا کیونکہ خوف دا پرچہ دے کے پاس ہو جاندے فرمایا من الخوف والجو فرمایا پھر میں ادکل پوکھ دا پرچہ لینا کربلا چ 3 دن دی پوکھ تے پیاس ہے پر سونے دا لاڈلا ڈولے پوکھ دا پرچہ بھی لے لیا وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ مال جو گھاٹا پا کے بھی ازماما گا
دی ساری دنیا مدینے رہ گئی. اللہ جب پالا کے کربلا دے ٹبے تے ڈیرا لگا کے آگے پر انہوں کوئی خوف نہیں, انہوں کوئی غم نہیں, انہوں کوئی تکلیف نہیں. خوف دا پرچہ بھی دیتا, بھوک دا بھی دیتا, مال چ گھاٹے دا بھی دیتا. اللہ نے ارشاد فرمایا والانفس, پھر میں تیری جان لے کے آدم آواں گا. سر نیدے دی نوک تے چڑھ گیا پر حسین ڈولیا نہیں. وہ ثمرات, فرمایا میں تیرا پھل تیری اولاد لے کے آدم آواں گا. 18 سال دا اکبر بھی گیا تے 6 مہینے دا اصغر بھی گیا پر حسین ڈولیا نہیں. تو آواز آئی وبشر الصابرین, بشارت مبارک ہوئے تو انہوں صبر والے ہو, صبر والے مبارک ہوئے. پڑھا قرآن صبر والے دی شان ہے. تسی بول دے نہیں میں کی میں پڑھا اجے تے میں شروع آیا میں تانوں کربلا لے کے جانا ہے تھو. جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چاہ کے اچھا بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے تو تینوں صدقہ تے واسطہ حسین دا جڑا اس تو اچھا بولے تے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے. ماشاءاللہ اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون انما یوفی الصابرون اجرهم بغیر حساب. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة. اللہ نے قرآن نے جب فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون. کدھر فرمایا انما یوفی الصابرون اجرهم بغیر حساب, بغیر حساب, بغیر حساب. نماز پڑھے حساب نال ثواب دیتا جائے گا, روزہ رکھے کسے تول کے تینوں ثواب دیتا جائے گا, زکاة دے میں تول کے تینوں ثواب دیتا جائے گا. پر جدو آئی نا صبر والے دیواری فرمایا اجرہم بغیر حساب. اللہ فرمایا میں بغیر حساب دے اجر دے مانگا. یار 64 چک 60 چک والے ہو, یہ 64 والے قرب و جوار تو ہونے والے ہو, وہ جڑا صبر کرے انہوں تے رب بغیر حساب اجر دے وے. تو جڑا حسین صبر ہی بے حساب کر جاوے او دے اجر دیاں گنتیاں کون کرے. جڑا صبر ہی بے حساب سجی کر جاوے او دے اجر دیاں گنتیاں کون کرے. نہ اس حسین دا ذکر کرن لگا کدا دل کردا ہے زبان میری ہوئے تو ذکر میرے حسین پاک دا ہوئے. دیکھ لو اجے محرم آیا نہیں تے سنیاں نے ذکر حسین کرنا شروع کر بھی دیتا ہے. آج سنیاں دا شرف الحمدللہ اسی محرم شریف چی نہیں ذکر حسین کر دے. ساڑھا جدوں دل کرے ذکر حسین دی محفل چھیڑ کے بہ جانے نبی نال وفاداریاں نے نا الحمدللہ. میرا دل کردہ ذکر حسین رل کے کریے. میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا, جدو میں کہاں نا تارا جڑا حسینی ماں دا پترے دویں ہاتھ چک کے نعرہ مار کے آنکھیں حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا, حسینی بولے تارا, پھر بولے جو تارا, ہاتھ چاہ کے بولو تارا. ان سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا. نہیں نعرہ مارنا آسمان تے عرشہ تک آواز آوے. خیر البشر کی آنکھ کا تارا, ہاتھ چاہ کے بولو تارا. ہو سکتا کسے دے دین چاہوے آسی صاحب میں کیوں پڑھا تسی منو کیوں پڑھا رہے ہو. جب میں آسان کر کے عرض کرام ساڑھے دروازے تے منگتا آوے نا صبح وہ کہندہ گھر والے تیری خیر ہوئے, نہ کچھ دئیے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے, نہ کچھ دئیے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے. جدو آوے نا بچیاں دی گل دل کردہ کچھ دے دیوا میرے بچے دی خیر پہ مانگ دے. سچی دس تیرے بچے دی خیر مانگے تو خالی نہیں جان دیندہ. محمد دے پتران دی خیر مانگے کملی والا خالی جان دے وے گا. جنہوں لگ دا میں چوڑ چک چ نہیں بیٹھا, میں محمد دے بوئے تے بیٹھا تے منگتا بلکہ بیٹھا تے میں آیا سرکار کو دیدار دی خیرات منگن. اور منگے میرے نبی دے بچیاں دی خیر, سونا ایڈا سخیے خالی نہیں جان دے گا. خیر البشر کی آنکھ کا تارا, تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے.
خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے۔ کون ہے دیوالی ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے، نکے نکے بچے پہ کھیل دینے، ایک بچے میں پھڑ کے میرے نبی نے سینے نال لگایا، او دا متھا چمکے فرمایا صاحب گوارے آج او سویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے ماں پیوں نو جنت نہ لے جاواں۔ عرض کی تھی کملی والے بچے دا کمال کی ہے، فرمایا ایک دن میں مدینے دی گلی چ جا رہا ہوں، میرے اگے کے بچہ جا رہا ہوں، یہ دے کے میرا حسین جا رہا ہوں، حسین نہیں پتا میرے پیچھے آ رہا ہوں، انہوں نہیں پتا دے پیچھے میں آ رہا ہوں۔ فرمایا میں دیکھیا جتے جتے میرا حسین قدم رکھ کے چکے جائے، یہ بچہ اٹھے اٹھے بہ کے میرے حسین دے قدمہ دی مٹی چمد آئے، انہوں سینے لگا کے امت میں دسنا چاہنا کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دار میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ حدیث پاک چندہ چندی جنت دے چلے جان گے، دوڑشی دوزخ چلے جان گے، اچانک دوزخ جنت نہ کہے گی آج تیرے پلے کی ہے، جنت کہے گی بڑیاں گلاں کرنی ہیں تیرے پلے کی ہے، دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں، آج نمرود میرے کول، آج فرعون میرے کول، آج شداد میرے کول، آج حمان میرے کول، نی جنت تیرے پلے کی ہے۔ اللہ جنت نے فرمایا گا دوزخ میں کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے، حسن میرے کول ہے، حسین میرے کول۔ یا حسن یا حسین یا حسن یا حسین، سبحان اللہ۔ ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ گرامی قدر حضرات، آج دا چکے موضوع انہوں نے دیتا کہ حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اور انہوں دے حوالے میں گفتگو سنو۔ مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ زہرہ پاک دے وصال پاک تو بعد ایک دن اپنے بھائی حضرت عقیل نے بلایا، اپنے بھائی عقیل نے فرمایا کہ تو علم الانصاب دا ماہر ہے، خاندانہ دے علم نو جاننا ہے، تے تینو سارے عرب دے قبیلیاں تے انہاں دے نسب دا پتہ ہے، تے میں او قبیلہ 10 جڑے بڑے بہادر لوگ ہوں تے سیانے لوگ ہوں۔ عرض کی حضور کی ضرورت پیش آگئی، آپ نے فرمایا عقیل میں نکاح کرنا چاہنا، مگر میں چاہنا کسی بہادر عورت تے کسی بہادر خاندان سے شادی کرا۔ حضرت عقیل نے عرض کی تھی حضور اگر دوسرا شادی تے نکاح کرنا ہے تے کلابیہ خاندان اچھ کرو، کلابیہ خاندان دے لوگ بڑے بہادر ہوندے نے، بڑے سیانے زیرک لوگ ہوندے۔ مولا علی نے کلابیہ خاندان اچھ پیغام بھیجیا کہ میں نکاح کرنا چاہنا تے تسی اپنا کوئی رشتہ پیش کرو۔ کلابیہ خاندان نے عرض کی تھی ساڑھے واسطے بڑا فقر تے ناز ہے، اسی نبی دے خاندان چ اپنی بیٹی پیش کریے۔ انہاں نے اپنی ایک بیٹی پیش کی تھی جدہ نام سی فاطمہ کلابیہ۔ مولا علی المرتضیٰ نے حضرت فاطمہ کلابیہ رضی اللہ تعالی عنہا نکاح فرما لیا۔
حضرت فاطمہ کلابیہ جدو گھر آئیاں نا دلہن بن کے تے مولا علی دے ساری اولاد نو کٹھا کیتا، سیدنا امام حسن، حضرت سیدنا امام حسین، حضرت سیدہ زینب، حضرت سیدہ کلثوم سارے نو کٹھا کر کے نا تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں یہ نہ سمجھے آجے میں تہاڈی ستیلی ماں بن کے آئیاں، میں تہاڈی اماں دی نوکرانی بن کے آئیاں، میں تہاڈی تے تہاڈی ماں دی نوکرانی بن کے آئیاں، تسی رسول اللہ دے دوترے تے سیدہ زہرا پاک دی اولاد ہو۔ گرامی قدر حضرات، حضرت فاطمہ کلابیہ جدو ویڑے چا آئیاں نا اللہ نے حضرت فاطمہ کلابیہ بچو مولا علی نے پتر عطا کیتا، اس پتر دا نام ہے حضرت عباس علمدار۔ ویسے یہ دیتے نا سبحان اللہ کہنے سے بولے ہی نہیں سبحان اللہ، میں علی دے پتر دا ذکر چھڑن لگا بھائی۔ یاد رکھیا جے صرف تسبیح تے اللہ اللہ پڑھیں بندہ ولی نہیں بندا، علی علی پڑھیں بھی ولی بن جاتا ہے۔ ہاں کیونکہ میں مجددی ہوں، میرے مجدد پاک فرما دے نے اس امت ہی نہیں فرمایا پچھلی امتاں بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن۔ گرامی قدر حضرات، اللہ نے حضرت مولا علی المرتضیٰ نے پتر عطا کیتا، حضرت فاطمہ کلابیہ بچوں نام رکھیا عباس۔ عباس دا معنی کی ایک ہوندہ شیر جدے کول جنگل دے سارے جانور ڈر دینے تے جڑا جنگل دا بادشاہ ہوندہ ہے انہوں شیر کہہ دینے، پر جدے کول شیر بھی ڈر دینے انہوں ببر شیر کہہ دینے۔ عباس دا معنی ہے ببر شیر۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، نبی دی آل بیت دا نوکر تے صحاب دا نوکر بولے سبحان اللہ۔ عباس دا معنی ہے ببر شیر۔ حضرت عباس علمدار جدو ماں دی گودی چاہے تے مولا علی نے پیغام بھیجیا کہ حضور آؤ اللہ نے پتر عطا کیتا۔ مولا علی آئے گودی چو چکے تے رون لگ پہ۔ حضرت فاطمہ کلابیہ عرض کی تھی حضور اللہ پتر دیتا لوگ خوشیاں منان دے تسی رو رہے ہو۔ آپ نے عباس علمدار نے الٹا کیتا تے عباس دی کڑ تے دو نشان، ایک علم دا نشان سی تے ایک مشکیزے دا نشان سی۔ بوسا لے کے ارشاد فرمان لگے آوے فاطمہ اللہ نے کربلا چ حسین دی کانڈ سنبھالن والا ویر عطا کیتا ہے، اس واسطے آپ نو علمدار کیا جاتا ہے۔ حضرت عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ مولا علی المرتضیٰ شیر خدا دی شہادت تک تھوڑا دیر مولا علی دی گود چپلے۔ آپ دی شہادت دے بعد امام حسن نے آپ نو پالیا، مگر امام حسن دی شہادت دے بعد حضرت امام حسین نے آپ نو پالیا بھی تے آپ دی تربیت بھی کیتی، آپ نو تعلیم بھی دیتی۔ اے امام حسین دے ویر بھی سن تے مرید بھی سن۔ حضرت عباس علمدار ویر تے ہے سن پر آپ نے بیعت بھی امام حسین دے ہاتھ کی تھی، پیر بھی آپ حضرت امام حسین آپ دے پیر بھی سن تے ویر بھی سن تے آپ ویر بھی سن تے مرید بھی سن۔ آپ نے بچپن دبا کے کتابہ چک لکھیا کہ آپ مولا علی المرتضیٰ دی گود چ بیٹھے، بچپن جو باپ اپنی اولاد نو پڑھان دے۔ حضرت غازی عباس علمدار بچپن چ بابا جان دی گود چ بیٹھے تے مولا علی نے فرمایا میں بیٹے نو گنتی نہ سکھاواں۔ آپ نے فرمایا عباس بیٹا پڑھ اول، یعنی ایک۔ حضرت عباس نے پڑھے اول ایک، تھوڑی دیر رٹا لگایا تو جدو یاد ہو گیا نا حضرت مولا علی فرماتے نے بیٹا ہن پڑھ دو، عباس چپ۔ فرمایا بیٹا پڑھ تسنیہ دو، عباس چپ۔ دوسری باری پھر فرمایا عباس بیٹا پڑھ دو۔ عباس نکے نکے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جڑی زبان ایک کہہ بیٹھا ہوں دو کہندے حیا آدھی ہے۔ زبان دا پکا تے قول دا سچا عباس تے وفادار عباس بچپن تو۔ حضرت عباس علمدار دا قد مبارک بڑا لمبا سی۔ میں کتاباں چ پڑھیا کہ عربی نسل دا سرخ گھوڑا، ایک گھوڑیاں وچوں سب تو اعلیٰ نسل دا گھوڑا جدا قد بہت بلند ہوندا ہے، اس گھوڑے دی نسل اتے جدو حضرت عباس بیٹھ دے سن تے آپ دے پاؤں زمین تے لگ دے سن۔ اڈے اچھے تے بلند قد علی دا شیر، اور
طاقت کتنی؟ آپ دی طاقت دا اندازہ اس واقعے تو لگا لو کہ حضرت امام قاسم حضرت امام حسن دے بیٹے جدو آپ کربلا دے میدان چ گئے نا تے یزیدیاں نے آکھیا کہ سونا جا نوجوان آیا ہے حسن دا پتر ہے یزید دی فوج وچ جڑا سارے تو طاقتور پہلوان سی او دا نام سی ارزق ابن سعد نے ارزق نو آکھیا ذرا نوجوان دا مقابلہ کرنا علی دا لال ہے علی دا پتر ہے انہیں آکھیا میں 1000 بندے دی طاقت رکھنا تے میں اس بچے نہ لڑا نہ اے میری توہین ہو جائے گی اے دے واسطے تے میرا پتر ہی کافی ہے انہیں اپنا ایک پتر بھیجیا او گرز لہران دا آیا حضرت امام قاسم نے او دا گرز پکڑ کے او دے سر تے ماریا تو دا سر اتار کے او دے باپ دے قدمہ چ سٹ دیتا ارزق پہلوان نو بڑا غصہ ہویا نے اپنے دوسرے پتر نو اشارہ کیتا تو جا وہ اپنی تلوار لہران دا آیا حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن دے پتر نے او دی تلوار کھو کے او دا سر اتاریا او دا سر پھڑ کے بھی او دے باپ دے قدمہ جو سٹیا انہیں تیسرا پتر بھیجیا او دے 2 ٹکڑے حضرت قاسم نے کر دیتے انہیں چوتھا پتر بھیجیا او دی بھی گردن اڑائی نا ارزق پہلوان نو بڑا غصہ آیا بڑا لہرا کے اپنی تلوار نو جوش تے جلال حضرت امام قاسم وال ودیا جدو حملہ کرن لگا نا حضرت قاسم فرماتے نے روک اور رکیا فرماتے نے تو ارزا کے کہنے لگا جی میں ارزا کا پورے عرب چ میری دھومیں فرمایا ایڈا بڑا تو پہلوان تے مجاہد ہیں تے تینوں آجے گھوڑے دی زین بنن دی جاچ نہیں آئی آب ایک تیرے گھوڑے دی زین کھلی آ انہیں انج کر کے نیچے بیکھیا کاسی انہیں تلوار دوار کر کے دا سر اڑا دیتا تے نعرہ تکبیر مار کے کہندے نے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ او جدے شاگردہ دا حال ہوئے اس عباس دے کیا کہنے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یہ دے شاگرد قاسم محمد اس عباس علمدار دی طاقت دا اندازہ کون کر سکتا ہے آپ نے علمدار اس واسطے کیا جاندہ ہے کہ کربلا دے میدان چ امام علی مقام نے اپنی فوج دا علم جھنڈا نشان حضرت عباس نے پکڑایا سے اس دورے جھنڈا اس واسطے پکڑیا جاندہ سی تاکہ نشانی رہے کہ اے فوج دوسری او فوج دوسری ہے تے جھنڈا اس پہلوان نو دیتا جاندہ سی جڑا فوج سب تو بڑا طاقتور ہوندہ سی جھنڈا گر جاندہ مقصد ہوندہ سی کہ اے فوج ہار گئی ایمانداری نہ دسو امام حسین نے جنہوں جھنڈا پکڑایا ہوئے گا کنہ کو بہادر ہوئے گا نوجوان حضرت عباس علمدار کربلا جب امام علی مقام دے نال صرف علم پکڑ کے چل دے نہیں رہے لاشاں بھی اٹھا کے امام علی مقام دے نال لے کے آندے رہے حضرت علی اکبر دی لاش چکنا کو امام حسین واسطے آسان نہیں سی علی اصغر دی لاش اٹھانا آسان نہیں سی اونو محمد قاسم دی لاشاں چکنی آسان نہیں سن پر ساری لاشاں حضرت عباس علمدار امام علی مقام دے نال اٹھا کے لے نوجوانوں خیمہ امام علی مقام دا تے اور نکر چ حضرت بی بی سکینہ میرے امام دی بیٹی بیٹھی ہیں ساری اہل بیت اطہار دے بچے حضرت سیدہ سکینہ دے ارد گرد بیٹھ کے کہہ رہے ہیں سکینہ آج تینوں 3 دن پتہ پانی نہیں پیتا تے اپنے ابو نو کہہ رہے سانو پانی منگوا دے سکینہ اپنے بابا دی بڑی لاڈلی تے کہنے لگی نا کوئی بچہ پانی نہ مانگے میرے ابا بہت پریشان ہیں میں آکھاں گی تے میرا بابا میں نو پانی تے منگوا دیں گے پر میں نہیں کہنا میرے بابا کیوں دکھی ہوں سارے بچے کہنے لگے سکینہ ایک تو جڑی پانی منگوا سکنی ہے تو بابا دی بڑی لاڈلی ہے تے آپ فرما لگی ہیں میرے بابا پہلے ہی بڑے پریشان تے دکھی نے میں بابا نو ہور نہیں کرنا ہاں جب پانی پینا نا تے میں چاچے عباس نو کہنی ہے میں چاچے دی بھی بڑی لاڈلی ہاں تے میرے چاچا میں نو پانی لے آکے دے بچے کہنے لگے ہاں سکینہ تو اپنے چاچو نو بولنا آج تو ہاڑا چاچے اندہ بتیجے نال بڑا پیار ہے پر کائنات اندر انج دا چاچا کوئی نہیں تے انج دی بتیجی کوئی نہیں حضرت بی بی سکینہ دوڑ کے حضرت عباس علمدار کو لائیاں تے کہہ لگی چاچو جی میں سنیا اسی حوض کوثر دے وارث ہاں حضرت عباس علمدار نے اٹھا کے سیدہ سکینہ نو سینے لگا کیا کہ ہاں میری بیٹی وہ تیرا ہی نانا جڑا حوض کوثر دا وارث ہے تے زبان نکال کے کہہ لگی چاچو یہ اسی حوض کوثر دے وارث ہاں تے آج 3 دن گزرے تیری سکینہ پانی کیوں نہیں پیتا عباس علمدار سینے لگا کے رون لگ پہ
فرمایا سکینہ تو کی چاہنی ہے؟ نکے نکے ہاتھ جوڑ کے عرض کر رہی ہے سکینہ نے آج 3 دن گزرے پانی نہیں پیتا تو چاچو جی سانو بچیاں نو پانی نہیں لیا دے دے عباس علمدار سینے لگا کے پیار کر کے فرمان لگے بیٹی سکینہ پانی پیتے نو میں لیا دے پر میں کی کروں تیرے بابا میں نو جاون نہیں دیتے سیدہ سکینہ عرض کی تھی چاچو جی تو سی میں نے کواری خیم میں حسین کے لے جاؤ بابا دے سامنے لے جاؤ اجازت تو ہانو میں لے دے نہیں پر انج کریا جی میرے چہرے تے ذرا کپڑا دے کے لے کے جائیو حضرت عباس علمدار نے سیدہ سکینہ نے اٹھایا تو چہرہ انور تے دوپٹہ رکھ لیا عرض کی تھی جب بابا دے سامنے جاؤ تو میرے چہرے تو کپڑا ہٹا دیا جی عباس علمدار سیدہ سکینہ نے لے کے امام علی مقام دے سامنے آئے آپ نے دیکھ کے فرمایا عباس ویرہ کدھر آئے حضرت عباس علمدار آپ تو نہیں بولے سیدہ سکینہ دے چہرہ انور تو کپڑا ہٹایا تے دیکھا سکینہ نکے نکے ہاتھ جوڑے میرے امام نے فرمایا سکینہ بیٹی کدھر آئی ہے نوجوانوں سیدہ سکینہ نے عرض کی تھی بابا جو 3 دن گزرے پانی نہیں پیتا اے بیٹے عرض کر دیا بابا میرے چاچوں نو قوام نو پانی لیا دے بے میرے امام نے سکینہ نو پھڑ کے سینے نال لایا متھا جمع کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی تو نکیے تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر ہے عباس میرا ویر ہے فرمایا جی میں تیرا دل نہیں کرتا اکبر جاوے میرا جی نہیں کرتا میرا ویر عباس جاوے حضرت عباس نے ہاتھ جوڑ لے عرض کی دل پالا منو اجازت دے دیا جے میں اپنی سکینہ عباس سے پانی لے کے آؤں فرمایا عباس تینوں کیویں جان دے ماں پیرا میری فوج دا علمدار ہے عرض کی دل پالا او فوج کتھے گئی جدا میں علمدار شدید کرنٹ کر رہے ہیں بیتے شدید کرنٹ کر رہے ہیں مائک کرنٹ عرض کی تھی سونیا میں جڑی فوج دا علمدار سا ساری فوج ہی چلی گئی وارو واری سارے ٹر گئے عرض کی تھی سونیا فوج کتھے گئی جدا میں علمدار سا میرے امام نے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا نوجوانوں حضرت عباس علمدار نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپالا سکینہ پیاسی نہیں ویکھی جو بھی عرض کی تھی لاجپالا میں جان لین دیو میرے امام دے سامنے رو کے عرض کر دینے لاجپالا جب قیامت دیا آوے گا قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں علی اکبر نے اپنے بازو کٹے وکھا لینے سینے دے چھید وکھا لینے علی اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینے میں بابا علی نو کی وکھاواں گا عرض کی تھی لاجپالا میرے بابا نے آکھے آسی عباس پترا کربلا چ میرے حسین دی کنڈ سوال نہیں آئی عرض کی تھی سونے میں بابا نو کی منہ وکھاواں گا نوجوانو امام علی مقام نے پھڑ کے سینے لا لے آئے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا ادھر سکینہ رو رہی سارے بچے روئی جا رہے حضرت عباس نے قدمات ہاتھ رکھ لے عرض کی تھی لاجپالا منو جالن دے آج فرمایا جائے عباس ویرا میں تینے اللہ دے سپرد کرنا عباس علمدار اپنے خیمے دے اندر آئے عباس نے جڑے ویلے تیاری کی تھی سکینہ اپنے چاچا دے دوالے پھر دی نوجوانوں سکینہ اپنی مشک لگی آ گئی کہن لگی چاچا پانی لگی آیا عباس علمدار نے سکینہ دی مشک اپنے کندھے نہ لٹکا لئی کہن لگی چاچا پانی لگی آ گئے فرمایا سکینہ بادہ رہا پانی لگی آ گیا کہن لگی چاچا بادہ کچائی کے پکائی سینے لگا کے فرمایا نہیں بیٹی سکینہ تیرا چاچا 55 دا زبان دا بڑا پکائی اجے دا پکا وعدہ کر کے چلے یہ پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آوے گا نوجوانوں سکینہ رون لگی بھئی عباس علمدار نے پیالہ سکینہ نو پکڑایا فرمایا بیٹی سکینہ پیالہ لے کے خیمے دے پوے کھلو جاؤ میں تیرا چاچا تیرے لی پانی لے کے آنا
سکینہ پیالہ لے کے دروازے تے کھلو گئی نوجوانوں جڑے ویلے عباس علمدار دے ٹرن دا ویلا آیا عباس نے آ کے امام حسین نو جفا مارے میرے امام نے ویر دا متھا چومیا فرمایا جا عباس تینوں میں اللہ دے سپرد کرنا وا عباس نے جے دو ہی قدم اٹھائے امام علی مقام نے فرمایا عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے دیکھے میرے امام چہرہ دے کے فرمان لگے جا عباس عباس نے ایک قدم اٹھایا میرے امام نے فرمایا ویرا ذرا ٹھہر جاؤ عباس نے مڑ کے دیکھے چہرہ دے کے کہنے لگے عباس ویرا جاؤ ایک ہی قدم اٹھایا فرمایا عباس ذرا ٹھہر جاؤ عباس نے دوڑ کے آگے امام نے جفا مار لے عرض کی دی لجپالا کی گلے چورن دل نہیں دے کر جاؤ رو کے فرمان لگے جدو دا ویر حسن ٹر گیا مینوں کدے کسے ویر نہیں رکھے عباس تیرے باج میرا ویر بھی کوئی نہیں جاندی وری ویر کہہ جاؤ مینوں کدے کسے ویر نہیں کہنا عباس نے نالی ادھر کے قدم پھڑ لے عرض کی دیجئے ابو والویکھاں ویر لگنے پر جدوں تیری ماں والویکھنا ادھروں آبادائیں بیانے عباس حسین دا ویر نہ بنی دنیا تے بھی مرید رہنا ہی حشر میں مریداں سی اٹھنا عرض کی دی لجپالا میں تے تیرا غلام پر قیامت تک میری اولاد سیدہ دی نوکر رہے گی عرض کی دی میں ویر نہیں میں مرید بن کے اٹھنا چاہنا نوجوانوں جڑے ویلے عباس کربلا دے میدان وال ٹرے خیمے تے بحران مچ گیا حضرت بی بی زینب نے ویر نو جاندا ویکھیا حضرت شہربانو رون لگ پئیاں علی دا شیر گرجیا نوجوانوں یزیدیاں دیاں دوڑان لگ گئیاں جدھر عباس دی تلوار جاندی ہے گاجر مولی مانگ فصلہ مانگ کٹتی لگی جا رہی یزیدیاں دیاں گردناں ایڈی اٹھدیاں نے جی میں خزاں دے اندر درختاں دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہنے لگا اے کون ہے شمر کہنے لگا علی دا پتر عباس علمدار ابن سعد لباس جملہ نکلے کہنے لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے عباس علمدار محمد عربی دی کچھار دا شیر گر دیا یزیدیاں دیا دوڑا لگی اپنے ساتھ نے کہا ہٹ جاؤ انج لڑتا رہا تو شام تک مکھا کے جاوے گا عباس علمدار نالے مشک سنبھال دے نالے علم سنبھال دے نالے تلوار چلا رہے سکینہ پیالہ لے کے نہ تو خیمے دی اوٹے چھ پردے چھ کھڑی ادھر عباس علمدار تلوار چلان دے جدو نہر فرات دے کنارے تھے آئے نا آپ نے نوجوانوں مشک بھری نا جدو پانی دیتے اپنے کندے نہ لٹکائی تھے ایک چلو لے کے آپ پانی پیمہ لگے تھے ویچ سکینہ نظری ہو عباس علمدار نے پانی روڑ دیتا بات تیریاں وفامہ تو صدقے جاؤں عباس علمدار نے اپنے گھوڑے دی مہار پکڑ کے نا تو انہوں قریب پانی دے کیتا تے آکھا تو پی لے گھوڑے نے اپنا چہرہ ہٹا کے آکھا سونے ہاں یہ تو وفادار ہے تے میں بھی تیرے قدمان اللہ کے تھے تک آیا اج میں بھی وفادار ہاں صحابے کہف دے قدمان لگے تے کتا وفادار ہو جاندے سونے میں تو تیرے قدمی لگا رہے ہیں آج جب تک حسین دی سکینہ پانی نہیں پیوے گی حسین دا کوئی لشکر دا جانور بھی پانی نہیں پیوے گا وفامہ والے سارے میری ملت دے نوجوانوں عباس مشکی دا پانی دا جیڑے بلے لٹکایا نا تے نالے تلوار جلا رہے نالے علم پکڑے آپ نوجوانوں جیڑے بلے عباس علمدار میرے فرات انہوں خیمیاں والے آئے نالے تلوار چلا دے آ رہے نالے مشکیزہ سنبھال دے آ رہے سکینہ کے دیا اے اسور رومین میں بیخنیا میرا چاچا پھانی لگے آ رہے سکینہ نالے عبادہ عمر دی آئے نالے کہہ دیا چاچا جلدی آ جاؤ نالے کہہ دیا روے کوئی نہ میں بیخنیا چاچا پہ ہوں دینے نالے عبادہ عمر کے کہہ دیا چاچا آ جاؤ نوجوان ابن سعد آواز آئی کہنے لگا انہوں روک لو
یہ پانی دے کے قطرہ خیمے آج ٹر گیا قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوئے گا ایک ظالم نے چھپ کے باہر کیتا عباس علمدار دا سجا بازو ڈگ پہ آؤ نوجوانوں عباس دی تلوار ڈگ پئی عباس نے علم اپنے کھبے بازو سے پھڑ لے آؤ نالے مشک سنبھال دین نالے علم سنبھال دین امام علی مقام خیمے جبے کے رون لگ گئی عباس دوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے دوجا باہر کیتا عباس دا کھبا بازو زمین تے ڈگ گیا نوجوانوں علم بھی ڈگ پہ آؤ عباس نے مشکیزہ اپنے دردان وچ پکڑ لے آؤ سکینہ دی چیخ نکل گئی رو رو کے کہندی چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی ہی آ جاؤ نوجوانوں عباس دوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے تیر مارے تیر جا کے سکینہ دے مشکیزے سے لگ گیا ساورا مشکیزہ پھٹ گیا تانی کربلا دلے تے ڈل گیا سکینہ دی چیخ نکل گئی سکینہ پیالہ زور زمین تے مارے پیالہ ٹوٹ گیا تے رو کے کہندی ہے جنہیں رونا ہے وہ نہیں رو لے پانی نہیں ہونا تو آخرو میرا چاچا ہی آ جائے سکینہ نالے روندی نالے آوازاں مار دیئے کہن لگی چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی آ جاؤ امام حسین آوازاں مار دنے عباس خیمے تک آ جاؤ نوجوانوں تیران دی بارش آ گئی 360 تیر عباس سینے جا لگے عباس جڑے ویلے زمین والے آن لگے خیمے والے کے کہن لگے ادرکنی یا اخی حسین میرے آقا حسین بن سنبھالے آج میرے امام دیاں کربلا والے دوڑاں لگ گئیاں رو کے فرماتے ہیں عباس ویرا اجے جائینا تیرا ویر حسین پہ آئی نوجوان ادھر میرے امام لگے یار ادھر سیدہ زینب روئی جا رہی ہیں ایک اللہ شیر علی دا تے دشمن سجے کبے آئے 360 جب بدن دیوں تے تیر عباس نو بجے آئے پھر خیمے بچوں بولی زینب ویر عباس نو سجائے مڑی آمی میرے بابل جایا اسی پانی پی پی رجے حضرت امام عباس دے قریب آئے عباس علمدار دے تیرے دے رگڑاں لگیاں نے اور نوجوان انسان زمین تے ڈگدا ہوئے پہلے اپنے ہاتھ زمین تے لگا دائے تاکہ میرا چہرہ بچ جائے وہ کیویں ڈگیا ہوئے گا وہ جدے ہاتھ ہی کوئی نہیں جدے بازو کوئی نہیں سکینہ دا چاچا سکینہ دے پانی نہیں رگڑا پہ اکھاں دائے میرے امام نے چکے سر گودی تے رکھے آؤ فرمایا عباس دی رائے اکھاں کھول تیرا ویر حسین آیا عرض کی دل جبالا کھانچ خون بھر گیا ہے ہاتھیوں دے صاف کر لینداؤ ذرا میریاں اکھیاں صاف کرے آجے میں جاندی واری مرشد بیخ کے جانا ہے میرے امام نے عباس دی اکھاں چرید تے خون نکالے آؤ عباس نے آکے کھول کے امام دا چہرہ ویکھے آؤ نالے چیخا مار کے رو گئی فرمایا عباس رونا کیوں آئی سکینہ نو ملنے خیمے چلے چلاؤ فرمایا جے زینب نو ملنے خیمے چلے چلاؤ تابی شہر بانو نو ملنے خیمے چلے چلاؤ ارد کی تھی میرے بازو کوئی نہیں جبھا کے میں ماراؤ سونے آج رشینے گھٹ کے لایا آج میرے امام گھٹ کے سینے لایا ارد کی تھی لج پالا میں کسے لے نہیں روگا فرمایا پھر رونا کیوں ہے ارد کی تھی رونا میرا مرشد کلہ رہ گیا میرا مرشد کلہ رہ گیا آج ایمان سینے لگا کے روئی جا رہے فرماتے نے ویر ویران دے دردی ہاں دے
تے ویر ویراں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں میرے امام دے بیر دی جدوں روح قبض ہوئی نا میرے امام نے جدو علی حضرت عباس علمدار دا اس طرح کر کے لاشا چکیا نا ایڈا جنا سی علی دا لال کے امام علی مقام سے سینے دنا سینہ لگا تے پیر زمین تے گسیٹ تے لگے جا رہے سے خیمے چلے آکے جدو لاش رکھی نا تے سیدہ زینب اپنے ویر تے آکے لیٹ گئی ہیں تے متھا چوم کے فرما دیا اکھاں کھول پردے سن بھیرن دیا محافظہ اٹھ میریاں رکھیاں کرنے والے گرامی قدر حضرات سیدہ زینب نے آکھے ہوئے گا شاءاللہ مرنا ویر کسے دے تے نہ ہون نمانی نہ بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام علی مقام نے اس ویلے عباس تے لاش تے کھلو کے آسمان وال بکھیا ہوئے گا تے عرض کی تلے میرے مولا قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا تے اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا انہیں عباس ورگے تے علی اکبر ورگے تے قاسم ورگے تے علی اصغر ورگے شہزادے رب دے دین تو وار دیتے تے مدینے والے منہ کر کے کہا نانا اب اخلا میں سارا کچھ قربان کر دیتے پر سونے تیرا قرآن میں ریل تو زمین تے نہیں ڈگڑ دیتا تے عرض کی تھی یا اللہ ان کے قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانا دا قرآن ریل تو زمین تے نہ ڈگڑ دیویں یہ او کربلا والے جڑے میرے تے تیرے تک نبی دا دین تے نبی دا کلمہ پہنچا گئے اللہ تعالیٰ انہاں دے درجات مزید اپنی شان تے ذات لائق بلند فرما کے قیامت نو سانو انہاں دے قدمین پاک چ جگہ نصیب فرمائے بانیان محفل نو برکات عظیم عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین